اک نا میں تہانوں اک بندے دی زندگی دا سچا واقعہ سنانا۔ پیو دے چار پتر سن۔ اوہنے ایس طرح کیتا بئی جیہڑا ساریاں توں وڈا پتر سی، اوہ آہندا، میں پیو یورپ چ جانا، میرا ایتھے گزارا نہیں، تے میرے بھین بھراواں دے خواب نیں، میری صلاح ہے بئی تسیں وی چنگی زندگی گزارو، تے مینوں تسیں اک واری اوکھے سوکھے ہو کے یورپ چ گھل دیو، میں گھر دے حالات بدل دیاں گا۔ مجبور کیتا۔ ماں پیو اک ایسی چیز ہے بئی تسیں بالکل جھوٹیاں دلیلاں وی دیو، اوہناں نوں پتہ وی ہووے بئی بیٹا ساڈا ایس ٹائم غلط کردا نا، فیر وی من جاندے نیں۔ لیکن اوہ بندہ سچیاں دلیلاں دیندا سی، سچیاں گلاں کردا سی، ماں پیو نے من لئیاں اوہدیاں۔ ماں پیو نے ایس طرح تھوڑی بہتی زمین سی، ساریاں دا حصہ ویچ کے تے اوہنوں یورپ دے وچ گھل دتا۔ پہلوں تے اوہ گیا، اوہنے جا کے 2-4 سال دھکے کھادے، پچھلوں دوسرے بھرا مزدوری کر کے تے اپنا گھر چلاندے رہے۔ اوہنے اوتھے اپنا کاغذ پتر بنایا۔ جدوں اوہنوں اوتھوں دی نیشنلٹی مل گئی نا، تے ماں پیو نسن لگ پیا بئی ساڈا پتر یورپ وچ تے اسیں اوہدا رشتہ کرنا۔ اوہنے کوئی چار آنے وی خیر گھر گھلے، گھر مکان شکان چنگا بن گیا۔ اوہدا اک چنگی فیملی سی، امیر ترین، اوہدے ول رشتہ کر دتا گیا۔ شادی کروا کے اوہ گیا۔ اوہدا پیو آہندا بئی پہلوں تے مینوں رابطہ شابطہ کردا رہیا تے لیکن پہلے دی نسبت گھٹ گیا سی۔ اگر پہلوں کوارا ہوندا کردا سی ڈیلی فون، تے شادی توں بعد اوہنے اٹھی نیڑے شروع کرتا۔ کوئی 6 کو مہینے لنگھے تے اوہنے اپنی بیوی دے وی کاغذ بنا لئے، اپنی بیگم نوں وی اوتھے سد لیا۔ سد کے کوئی 2-4 مہینے فون کیتا، کوئی تھوڑا بہتا سانوں خرچہ گھلاندا سی دوواں جیاں نوں۔ بعد دے وچ اوہنے اوہ خرچہ وی بند کر دتا۔ میں آہنا بئی جیہڑے ایس ٹائم باہرلے ملکاں چ رہندے ناں پئے میرے پاکستانی، خاص کر یورپ چ، ایتھوں تک میرے ملک نوں لے کے وی اوہ آئے نیں، میرے ملک دا اوہ اثاثہ نیں۔ بڑے بڑے اچھے انسان نیں جیہڑے یورپاں چ وسدے نیں یا عرب امارات دے وچ وسدے نیں، اپنے ماں پیو دا بڑا خیال رکھدے نیں سارے۔ پر ایہہ وے بئی کچھ جیہڑے وچوں ایس طرح کردے نیں نا کہ پچھلیاں دی جائیداد ویچ کے باہر گئے نیں تے بعد چ اوتھے جا کے تے اکھاں بدل جاندے نیں۔ ایہہ کوئی انسانیت نہیں۔ مر پچھلیاں وی کوئی نہیں جانا اگر تسیں پچھاں نہیں پیسے گھلنے، لیکن ایہہ بئی جیہڑا تسیں پچھلیاں دا حق ویچ کے گئے جے نا، اوہناں دا حق اوہناں نوں موڑ دیو۔ باقی میری دعا ہے بئی ہمیشہ ہسدے رہو تے وسدے رہو تے ماں پیو دا کوئی وی نافرمان نہ ہووے، سارے ماں پیو دے فرمانبردار ہون، ہر کسے دی اولاد نیک ہووے، کیونکہ زندگی چ اکو ہی عمل ہے جیہڑا تہانوں ایتھے وی تہاڈی زندگی جنت بنا سکدا ہے تے آخرت وچ وی، اوہ ماں پیو دی فرمانبرداری ہے۔ باقی میرا سب نوں سلام ہو گیا جی۔